لا یار تایا استاد۔ مال سانبھ لو یار، سارا سانبھ لو مال، منٹ مارو۔ کھلارا جیہڑا نالو نال چکیا کرو، ٹھیک اے؟ اودھروں فیر گاہک ہوندا وا، اودھروں تسیں تہواں لاؤن ڈے پیندے او۔ او میاں نوں فون کیتا؟ بل لیاندا ای اودھروں؟ بل آ گیا استاد جی، اودھروں 17 پیس آئے آ۔ اچھا، 17؟ تینوں کہیا سی 25 پیس آ اوہناں دے، بل لیاؤنا توں۔ استاد جی، اوہناں نے 17 پیس دا بل بنا کے بھیجیا۔ اوہ 17 دا کیوں بھیج تا جدوں پیس 25 اے؟ بھا جی، اوہناں نوں میں کہیا سی، میں کہیا یار پیس 25 لکھائے آ، کہندا 17 دے پیسے دتے، 17 ای آؤنے آ۔ چلو 17 دا کلیئر کر، باقی میں اوہناں آپ کر لاں گا۔ استاد جی، اوہ دریاں نہ ویچیو۔ کیہڑیاں؟ اوہ نکر والیاں جیہڑیاں۔ کی گل، اوہناں دا سالن ڈلھ گیا؟ استاد جی، اوہ رکھیاں ہوئیاں سی میں اپنے لئی، چلو میں کہیا سی تسیں عید تے دینیاں ای آ، شاید میں لے او یار، مال ہور آ جائے گا، دکانداری نہ کریے، تیرے لئی پہلے رکھ لواں میں۔ استاد جی، شگناں دا کم آ، میں کہنا چلو رضائیاں جیہڑیاں ہیگیاں دو تسیں مینوں ایتھوں دے دیندے، نال لوڑیاں تاں ہیگیاں ای آ گھردیاں نے۔ توں مینوں ایہہ دس، جیہڑی بچی دین دا اے، توں منت کر کے اوہناں کول دو رضائیاں نہیں لے سکدا ودھ؟ میں ای تینوں دینیاں نیں؟ دکان فیر بند کر دینے، پہلے تیرے دناں دا کر لینے کوئی۔ استاد جی، جے تسیں تھوڑا حساب کتاب لا دوگے نال تے کی ہو جانا؟ میں حساب لا کے دکان پائی آ، میں کتے اللہ واسطے تے نہیں پائی۔ ایہناں چوں دو جنے ہٹا دیو، اک دا ہٹا دیو ایہناں چوں، چلو۔ تے توں بندیاں وانگوں کم کر لے ہاں، اوہ تے ٹائم نال کرن ڈئے اپنا کم۔ استاد جی، تہواں لا رہیا میں تاں بھائی۔ میں ایہی گل ایہنوں کرن ڈیا کہ اپنا کم جیہڑا اوہ وی دھیان۔ استاد جی، جداں تسیں کہندے میں اوداں ای چلدا۔ نہیں، نہیں، ٹھیک آ۔ نہیں، توں صحیح استاد نوں چکدا وا، توں صحیح چکدا وا، توں چکدا وا تے تیری تنخواہ ٹائم نال ملدی۔ ایہی چکن دے ای پیسے ملن ڈئے اج کل ہر بندے نوں۔ کم دھیان نال کرن دے نال ای آ کاکا، ایہدا ویکھن ڈیا کنا اخراجات کنے نیں، بل وا، اس توں بعد ایتھے آئے گا 100 پانی چاہ، ایہہ کتھوں کڈھنا سارا؟ تے بھا جی، ایہناں چوں اک نوں ہٹا کے مینوں اوہدی سیلری دئی۔ او یار، اک نوں کیوں ہٹاؤن ڈیا توں؟ ایہدے کول کی مطلب لتاں ملواؤنیاں نیں؟ کیوں ہٹا دے اک نوں؟ اینا رش نہ پواؤ دکان چ، چھوٹی جیہی دکان آ، حساب دا کم کرو۔ رش کی، ایہہ سائیکل سٹینڈ آ؟ وی اوہ محنت کرن ڈئے اپنی، اوہ تنخواہ لیندے ٹائم نال، اوہ ٹائم نال کم کردے تے ٹائم نال تنخواہ ملدی۔ اسیں ایداں دی زبان نہیں کری دی جداں بھائی آ کے کرن ڈئے۔ کوئی نہیں، کوئی نہیں، میں کردا، تسیں لاؤ، تہہ لاؤ میرا ویر، منٹ مارو۔ تہہ لا توں پوری دکان دی تہہ، توں استاد دی تہہ وی لا دینی جنا توں تیز واں۔ توں کھلو جا، استاد آ کہ کاٹن دا سوٹ آ؟ استاد اگے نہیں بولدے بھا جی۔ ہاں جی، پچھے بولدے، بعد چ گالاں کڈھدے تہانوں۔ او کیسا تیرا مکروہ جیہا منہ آ، کم ول توجہ کر لا۔ بھا جی، کم ول توجہ آ، میں ای ایتھے کسٹمر لیا لیا کھچن ڈیا واں، تے خالی فوکے وجہ بندے رکھے تسیں۔ تیرے نال بہتا کم کردے، اس گل دا تینوں پتا اے؟ نال دے دکاندار دے منڈے دا ویاہ ہویا وا، دکاندار نے پوری وری دا سامان دتا، تہاڈے کول دو رضائیاں تے شارٹ منگے آ تسیں اوتھے۔ تینوں ہر ویاہ دا پتا، توں میرے کول کم کردا جاں واجیاں والی دکان تے لگا؟ بھا جی، آلے دوالے جیہڑے مالک وا، چنگا بھلا شاگرداں تے ہتھ رکھن ڈئے آ۔ تے میں تے تیل پا کے تہاڈے تے تیلی لاؤن ڈیا، ہے نا؟ شکر نہیں کرن ڈئے اللہ دی، اللہ دا شکر نہیں کرن ڈئے وی روزی لگی اے۔ استاد جی، اوہ 10 تریک نوں پیسے دے دیندے سیلری دے، ایتھے 20 تریک ہو جاندی اے۔ 20 نوں جدوں 10,000 ودھ لینا، بھا جی آہ فوتگی ہو گئی تے بھا جی ہن چلیسواں آ گیا، اوہ نہیں تینوں یاد۔ میں کہیا سی چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ وعلیکم السلام۔ میں کہیا سی چلو حساب لا دیندے تسیں تھوڑا بہتا۔ او یار صاحب، اودھر پتا کر لے، کوئی شے نہ چک کے چل جائے۔ ہاں جی بھا جی۔ بیٹھو بھا جی۔ بیٹھے، بیٹھے بھائی۔ جی حکم۔ بہہ جا ہن، استاد دے سر چ کوئی شے مارنی آ۔ مالک کتھے بھا جی؟ جی بسم اللہ جی، میں ای ہاں جی، حکم۔ او نہ کرو بھا جی۔ جی۔ بھا جی، ایہہ ساڈے مالک وا تے اسیں ایتھے کم کریدا، دسو حکم کرو۔ جی بھائی جان، آہ ساڈے مالک صاحب، مالک ہے۔ کون؟ او بھائی، آہ مالک وا، کی پچھانن ڈیا توں؟ یار نہ کرو بھائی نوں، پتا کی اے، ریٹ the گھاٹا وادھا کرنا ہوندا، اوہ مالک ای ہووے تے اوہدے نال ہوندا، ہن ملازم نے تھوڑے گھٹا لینے۔ او بھائی جی، آہ ملازم رکھیا میں ای آں۔ اسیں لیلا تاں نہیں بنھیا بھا جی، ساڈا مالک آ۔ توں اگے آ جا، میں اوتھے آیا، میں تہواں لانا، ایتھے آ جا توں، اوتھے ہو جا۔ گاہک دے ہوندے وی اوہی چولاں ماردے رہندے۔ اصل چ پتا کی آ، اکو جیہے چہرے آ بئی مالک نوں بلاؤ بھائی نوں میں۔ جدوں نوکراں نالوں برے کپڑے پا کے بہنا وا تے اگلے نے مننا مالک تہانوں؟ تیرے تے باہر عید کارڈ وکن ڈئے ہن، بکواس بند کر۔ یار آپس چ نہ بحثو، میرے کول ٹائم نہیں بھائی، بڑی دوروں آیا بھائی۔ تسیں بھا جی فیر پہلے ایتھوں آؤ، واپسی تے آ جانا ساڈے ول۔ نہیں، نہیں، میں آ گیا واں، بڑی دوروں آیا واں، بڑی دور جانا نہیں میں۔ حکم کرو، حکم کرو۔ مالک ملا دیو بھا جی۔ او بھا جی، آہ مالک ای آ، اوہ 6 مہینے دا بجلی دا بل تے نہیں ویکھن ڈئے تسیں؟ ایہہ مالک ای آ، تہانوں دس رہے، حکم کرو، چاہیدا کی اے؟ ہاں جی، اسیں لکڑ تاں نہیں بالی، تہاڈی مہربانی، مالک آ۔ تیری شاباش بہت ضروری اے نال، ہے نا؟ چپ کر جا، گاہک آیا۔ جی، چاہیدا کی بھرا نوں؟ دری چاہیدی آ بھائی نوں، 50 کو دری چاہیدی آ بھائی نوں۔ 50 دری؟ ہاں جی بھائی۔ 100 دری لے لو تسیں، ماشاءاللہ۔ 100 مطلب کی، مطلب 50 نال 50 فری دو گے؟ فری۔ 100 کر دوو فیر، بھاویں 100 کر دوو۔ نہیں، آہ دے، لیا اے۔ ایہہ دیکھو بھا جی، اوہ لیا، دوجا وی لیا۔ اوہ کوہاٹ والا جیہڑا راتیں لاٹ آئی، اوہ وی کڈھ۔ ایہہ دیکھو استاد۔ میلی نہ ہووے بھائی نوں۔ تند میل نہ بہندی ہووے۔ بھائی جی، تسیں دیکھ لو اک واری، اک نمبر مال اپنے کول، اللہ دی رحمت نال۔ پوری مارکیٹ پھر لو، ایداں دا تہانوں مال نہیں ملے گا۔ چیک کرو بھاجی۔ پکا دھاگا دیکھو۔ نہیں تے کئی جیہڑے دو نمبر مال ہوندا نا، اوہنوں تسیں انج کرنا اے۔ ٹھہر جا، ڈیزائن وکھاؤنا، توں تے اوہناں تے کپڑا پاؤن تریا ایں۔ ایہہ لو جی۔ بھاجی، اچھی چیز ہووے، مطلب گھٹا نہ اوہدے وچوں دی لنگھے، بس ایداں دی دری ہونی چاہیدی۔ بھائی جی، تہانوں میں جیہڑا مال وکھاؤن ڈیا نا، تہانوں دس رہیا، ایہدے نال دا پوری مارکیٹ چ کسے دے کول نہیں۔ ایہہ آپ مال تیار کروائی دا اے۔ سٹاف ہی نہیں ہیگا ایداں دا بھاجی کسے کول۔ ہاں جی۔ اک نمبر مال لگا اے، دیکھو۔ ڈیزائن دیکھ لو تسیں، ڈیزائن پسند کر لو۔ ڈیزائن مختلف۔ ڈیزائن نوں کی جی، ڈیزائن نوں کی ویکھنا جی؟ جدوں چیز چنگی ہونی آ، ڈیزائن آپ ای پسند آ جانا۔ لو بھاجی، اللہ تہاڈی خیر کرے۔ اوہ لیا دوجا وی، آہ لیا اوراں، آہ کھول، آہ دیکھو جی۔ کھول لے، دستانے پائے توں۔ دیکھو بھاجی۔ بھاجی، ایہہ مینوں ڈھکنا چاہندا وا، مینوں لگدا مینوں ڈھکنا چاہندا اے۔ بھاجی، تہانوں دری دکھاؤں۔ آہ دیکھو جی، آہ کھولو جی۔ آہ ڈیزائن دیکھو۔ ایہہ دیکھو۔ سوہنے آ۔ آہ چھوٹی لائن چ اے، ٹھیک اے جی، ایہہ اوس توں وڈی لائن چ اے، ایہہ اوس توں وڈی لائن چ اے۔ تے ایہہ دیکھو۔ جی، راکٹ دری کہندے۔ ہاں جی، ہاں جی۔ راکٹ دری۔ مالک نوں سد لوو بھائی نوں، ویکھو نا، ہن تہانوں اوہ پریوں بندہ دسن ڈیا وا۔ تسیں بھاجی مینوں ایہہ دسو، میرے کول سودا لین آئے جے کوئی پیسے ادھارے لین آئے؟ نہیں نہیں، دریاں لینیاں بھاجی۔ تہاڈی مہربانی، گستاخی دی معافی۔ بھاجی، میں مالک بٹھایا وا، گوڈا تے نہیں باہر کڈھیا۔ بٹھایا کی مطلب، میں تیرے کول کم سکھدا؟ نہیں استاد جی، میں ویسے ای اوہناں نوں گل کہی۔ 40 لکھ لا کے میں دکان پا کے بیٹھا تے توں مینوں بہایا۔ استاد جی، مالک مالک دا ای پچھی جان ڈیا اودوں۔ دس دینا میں تھتھا واں، اوتھے چل تہواں لا توں۔ یار، توں ایس مہینے ہٹ ای جا۔ گاہک آیا۔ یار بھاجی، آپس چیک کرو ذرا۔ ایہہ دیکھو بھاجی، آہ ڈیزائن چیک کرو۔ او بھاجی، ایہہ تے ایداں جداں میرے تے پھولن ڈیا دریاں بھاجی۔ ویکھے او کی منہ دے اوہدے دری پائی جانا توں۔ ایداں دکھائی دا مال۔ ایہہ لو بھاجی، آہ دیکھو۔ دیکھو۔ ایہہ کنے دا جوڑا بھاجی؟ جی؟ ایہہ جوڑا کنے دا؟ ایہہ تہانوں اسیں دے دیاں گے 2000 دا جوڑا۔ ایہہ اوہدے نالوں وی ہور کوئی ہوئے گا، اوہنوں کنے دا دو گے؟ نہیں، تسیں 50 لینیاں نیں نا، اوہ تے دو چار تہانوں دے داں گے، مطلب ہور کوئی آؤگا تے کنے دا دو گے؟ میں عرض ایہہ کر رہیا واں، جے کسے نے صرف جوڑا لینا ہووے نا، اوہ ہور حساب، تسیں لینیاں نیں 50 دریاں۔ ہاں جی۔ تہانوں ایہہ سمجھ لو کہ اک دری چوں کم از کم 200-300 روپیہ اسیں لیس کر رہے۔ چلو مہربانی بھاجی، ہور کوئی کلر دکھاؤ جی۔ بھاجی، 2600 روپے۔ اکو کلر ای آ سارا، میں کہندا سی اکو کلر ای سارا ہو جاندا بھاویں۔ 50 یعنی کہ اوہ تے فیر آرڈر تے تیار کروائی دا نا مال، جے اکٹھا کسے نے لینا ہووے۔ بھاجی، آہ چیک کر کے دیکھو۔ ایہہ دیکھو بھاجی۔ بھا توں ایداں کر، دو کو میرے تے پا دے، میں جھٹ آرام کر لواں۔ او تینوں میں ایڈا تھکیا لگن ڈیا بھائی، توں میرے اتے سٹی جان۔ اوہ رات لا کے آیا کہ منٹ بعد اوہدے منہ تے دری پاؤن ڈیا۔ استاد جی، سٹف چیک کرا رہیا۔ سٹف چیک کرا توں۔ سٹف چیک کرا توں تے میرا۔ شکایتاں ساڈیاں لاندا، کم کرن دا آپ نوں نہیں۔ ایہہ تاں میں کر لینا، گاہک توں فارغ ہو لینے مینوں۔ ایہہ دیکھو بھاجی۔ ایہہ کچھ ایہدے نال رلدی اے، ایہدے نال رلدی اے۔ اوہ نہیں بھاجی، رلدی نہیں آ۔ ایہدا تے اوہدا بڑا فرق اے، زمین آسمان دا فرق اے۔ ایہہ سب توں ایہہ کوالٹی ساڈے کول آ وا۔ ایہہ پشاور توں سپیشل۔ اوہ ماڑیاں ای دکھائی جاندے اودوں۔ نہیں، نہیں، تسیں مینوں پہلوں آہ دکھاؤندے۔ بھائی جی، ریٹ the حساب ہوندا، اسیں 1 روپے دی پہلے چیز وکھائی دی، جے گاہک 5 روپے بھر لے، فیر اوہ دکھائی دا پیس۔ ہاں جی۔ مال دا حساب ہوندا۔ اودھر نہ دیکھو بھاجی، دریاں ایدھر ای آ۔ اوہ کی پیا بھائی نو میرون کلر چ، جیہدے چ بلو فل آ؟ اوہ جیہڑا وڈے فل والا جی؟ ہاں جی۔ ایہہ بیڈ شیٹاں۔ اوہدے نال دی دری دکھاؤ اوس کلر چ بھاجی کوئی۔ اوس کلر؟ دری دا بھاجی کلر ایہہ ای ہوندا وا، اوہ اک کلر چ مال تیار کراؤنا پیندا وا۔ اچھا۔ ہاں جی، ایہہ جیہڑی جیہڑی کوالٹی تہاڈے سامنے آ گئی اے، ڈیزائن تہاڈے سامنے آ گئے، رنگ سارے تہاڈے سامنے آ گئے۔ اچھا، ایہناں چوں سارا بہترین پیس کیہڑے نیں؟ ایہہ جیہڑے تہانوں دو اتلے پیس وکھائے نا جی، ایہناں ساریاں نالوں کوالٹی وی چنگی اے، ڈیزائن وی مختلف آ اور دھاگا وی مضبوط اے ایہدا۔ ایہدا مطلب اوہ مٹی آ تھلے والا مال سارا؟ نہیں، نہیں، مٹی بھاجی، مٹی نہیں، میرے کہن دا مطلب صرف ریٹ the فرق ہوندا اے۔ نہیں، نہیں، ہوندا نا کہ مطلب نو کو پیس گاہک نوں کھپاؤن والے ہوندے تے اک نوں چج دا دکھا کے۔ نہیں، اوہ تے جناں نو کو گاہکاں دے بوتھے جداں دے ہوندے نیں، اوہناں نوں اوداں دا مال دکھائی دا وا۔ ایہہ پچھلا مال تہاڈے بوتھے نال رلدا سی، اسیں کہیا چلو اپنے بوتھے دے حساب نال دکھا دئیے مال۔ یار، صفائی والے ایتھوں کر کے نکل نہیں جاندے صفائی، اوہ وی وچے ای پائے تسیں۔ نہیں تے پتہ نہیں لگدا مالک کیہڑا، ملازم کیہڑا تہاڈے چوں۔ ایہہ ملازم آ بھاجی، میری دکان تے ملازم آ میرا صفائی والا، میں مالک آں۔ جان دو بھائی، نہ کرو۔ او یار، توں ہاسے چ گل کاہتوں پاؤن ڈیا وا؟ تینوں نظر نہیں آؤن ڈیا مالک آ ساڈے؟ توں منٹ بعد تینوں دسدا، توں ہاسے چ گل پا لینا۔ سمجھ نہیں گل بیٹھن دی اودوں دی، کنی دیر دی۔ کردا، کردا۔ ساڈا مالک آ بھاجی۔ آہ ملازم اسیں ٹکراں مارن لئی رکھیا وا، گل ذہن چ رکھ لئیں۔ میں ایدھر ای کپڑا ماردا واں، ایہنوں صاف کردا رہنا۔ میں کر لینا یار، گاہک نال انج نہیں بولی دا۔ بھاجی معافی نال، ذرا طبیعت دا کاہلی جیہی اے۔ دکھاؤ، ہور ڈیزائن دکھاؤ، ہیگے آ کوئی؟ ہور کیہڑا تینوں ڈیزائن وکھا دئیے؟ اوہ تے جہاز بنے ہون۔ دری دا ایہی ڈیزائن ہوندا بھا۔ بھائی نے 50 لینی۔ آہ لے، سب نالوں مفت ای اوئے۔ آہ دیکھ۔ ایہہ آہ لو، آہ آخری جوڑا، ایہہ وی تہانوں دکھا تا۔ آہ لو، اوہدے نال مختلف اے ایہہ، آہ دیکھو۔ یار، آہ کلر نہ ہووے، آہ کلر نہ ہووے یار۔ اوہ نا ساڈی بھوا وا، اوہدیاں اکھاں چ شیڈ پیندے آ تے اوہ بہت روندی آ فیر ایداں دی دری۔ پہلوں بھوا نوں انھی کر لئیں، فیر دکھا لئیں ایہہ۔ استاد جی، گاہک نال کداں دیاں گلاں کرن ڈئے، گاہک تیرے پنڈ دا وا، مینوں ایہہ دس دے۔ بھا جی، کنیاں تہواں کھول تیاں۔ کتے ہور جانا پینا۔ میری گل، بھا جی، بہت تسیں۔ اوئے، پچھے ہو کے بہہ، میں کر لینا۔ پراں ہو توں۔ بھا جی، ایہہ ویکھو۔ آہ شیڈ نا اکھاں چ پیندا بھا جی، ایہہ جدوں وچھاؤندی آ نا بھوا، اوہدیاں اکھاں چ پیندا۔ اج تسیں آندے کہ پہلاں میری نانی نوں نا جنہاں واسطے لے کے جانا، نبینی آ۔ اوئے، رچھ ٹھیک کرایا کہ بندہ ای آ، کیوں بولی جاندا، کی اے؟ تسیں ایتھے آ کے بہہ۔ رلن ڈئے آ بھائی، ایہہ کون اے؟ میں کر لینا، چپ کر جاؤ، جدوں میں گاہک نال بلکہ آپس چ نہیں، اوہ ویکھو کتے لٹن تے نہیں بیٹھے بھائی، مالک کتھے آ؟ اسیں آہ دریاں رکھیاں کہ 3310 پھڑے آ جاں کوئی پسٹل رکھے نیں کہ کال کر کے بلاؤنا اے؟ اسیں تہانوں دس رہے بھا جی، تسیں مالک ای جے نا بھا جی تسیں۔ او بھائی، مالک ای آں، ہن کی تینوں ٹکر مار کے دس دیواں کہ میری دکان اے؟ کوئی ہور کلر دکھاؤ بھائی۔ ایہہ دیکھو بھا جی، ایہہ ماڑا وا، دیکھو۔ توں نا تھلے اتر کے ایہدے آلے دوالے لویٹ دے، تسلی کرا دے ایہنوں۔ لو جی صاحب، جداں تسیں کہنا۔ میں ازمانا۔ لو جی استاد جی، سجیا، سجیا۔ ماشاءاللہ، کنا روح پایا، لگدا دفنان لگے آ۔ آہ دری سجی آ تینوں۔ ایہدیاں میں چنڈ مار کے اکھاں کھولنیاں، ایہدیاں اکھاں کھولو بھائی۔ اوئے، تینوں میں غصے چ کہیا تے توں ادب چ اوہ لویٹ ای دتا۔ بھائی، تسیں کیہا اوہدے آلے دوالے لویٹ۔ اوئے، اوہ کتے مری چ بیٹھا۔ او بھا جی، میں وال کٹاؤن آیا واں۔ یار، تینوں کنی وار کہیا کہ ہدایت کریا کر۔ اوئے ہاں بھائی، میں پھل جانا میں اینی گرمی اتوں۔ بھا جی، اس توں وڈا ڈیزائن ہن تہانوں کیہڑا دکھا دئیے؟ 40 پیس دکھاتے آ تہانوں۔ لو بھا جی، ایہہ آہ جیہڑا آخری۔ ایہہ ٹوٹل کنے پیس آ بھائی؟ ایہہ بھائی جی 40 ساڈے کول ایس ٹائم پئے نیں آ۔ مینوں 50 چاہیدے آ بھا جی۔ تے 50، 10 بنڈل چ پئے، تہاڈے 50 پیس پورے۔ چلو، 40 آہ ہو گئے آ تے 50 اوہ بھا جی۔ مالک نوں سدو تے آہ 50 پیساں دا نا بل بنا دیو بھا جی۔ ٹھیک اے، تسیں ایتھے بیٹھو، میں مالک نوں لے آواں۔ ہاں، جلدی آ جاؤ بھا جی، میں پنڈ جانا جے۔ بھا جی، مالک اوہی اے۔ او بھائی جی، میں ای آں، تہانوں 72 واری کہیا، کی گل، اج پلیوں روٹی کھا کے نکلے گھروں؟ او توں مالک لبھن ڈیا، توں مالک دی مالش کرنی، مینوں دس سہی۔ تینوں لگن کیوں نہیں ڈیا مالک ایہہ؟ نہ ہووے میں ہور کسے کولوں لے جاں، بعد چ اگلا میرے مگر گڈی او بھائی، میں 40 لکھ لا کے دکان پائی آ، تینوں کداں یقین دواواں کہ میں ای مالک آں بھائی؟ روپیہ 100-200 منہ تے لا لیندے تے 40 لکھ بچ جانا سی تہاڈا۔ تسیں مینوں ایہہ دسو، دریاں لین آئے کہ میرا رشتہ کراؤن آئے او کتے؟ نہیں نہیں استاد جی، گل رشتے دی نہیں، حقیقت گل آ، تسیں کوئی پیسہ لاؤ کھونبڑ تے۔ میں لاواں؟ ہاں جی، نہیں یقین کرن ڈیا تہاڈے نال۔ اچھا۔ ہاں جی، ویسے گل ایہناں دی وی صحیح اے۔ ایہناں نال میں اتفاق کردا واں۔ آہ مفت مونہہ وا تہاڈے نال۔ تسیں نا تنے ای چڑھدے توں چڑھدا جے بندہ، آہ مالک لگن ڈیا، دل کرے ایہہ وی۔ اوہ مالک ہیگے نیں اوہ۔ میرا خیال اے۔ چلو بھا جی، اسیں پیسے دینے، چیز لینی، تہاڈے ولوں کوئی مالک ہووے۔ مہربانی۔ بلا لو اوہنوں تسیں، جیہڑا وی آ۔ یار، مینوں ایہہ دس، توں لینیاں کنیاں؟ 50 لینیاں نیں؟ ہاں جی بھا جی۔ تاں ای اینا ٹائم میں کڈھ لیا کہ توں 50 لینیاں۔ تیری مہربانی اے، مال تینوں اک نمبر وکھایا وا۔ لینا وا تے بل بنائیے، ٹائم ساڈے کول نہیں، کم the time آ۔ چار بندے توں بنھ کے بھائی بہایا سانوں۔ چلو بھائی، ایہناں دی تہہ لا کے تے بل بنا دیو تے مالک ولوں پچھ لو ریٹ صحیح کی لاؤنا۔ اوہ ایہی مالک آ، میں ایہدی نکسیر پاڑ دیواں، فیر یقین آ جاؤ تینوں مالک آ۔ ٹکراں مرواواں ایہدیاں کن چ۔ کی گل، توں اڈن والا کاں واں؟ اوتھے بہہ جا کتے۔ سارے یقین نہیں کرن ڈیا۔ میں کرا لاں گا 40 لکھ لا کے، جے میں دکانداری کر لئی تے یقین نہ کراواں گا؟ بہہ جا توں۔ قسمے تسیں چارے ای باہر بیٹھے ہووو تے دکان سوہنی لگے، مینوں ایداں ای لگن ڈیا۔ ماشاءاللہ۔ مینوں واقعی ایہہ دسو، تسیں مال ای لین آئے او یا ساڈا کھرا کڈھن آئے او؟ اچھا تے آہ بل بنا میرا ویر۔ لاؤ جی۔ آہ تہواں لا یار۔ بھائی، تہہ چھوٹی لاؤنی آ ذرا، بس دی سیٹ تے نا آرام نال آ جاوے کہ چھوٹی لا۔ ایہدا وی نہ کرایہ پے جاوے۔ چھوٹی، چھوٹی لا۔ ہاں جی، بل بنا دیو۔ اچھا جی، 50 پیس ہو گئے تہاڈے۔ پیس نہیں بھا جی، پیس کی کرنے، دریاں چاہیدیاں بھا جی۔ دری بھائی جی، اسیں اپنی دکانداری دے حساب نال پیس ای کہندے آں، کیونکہ اک استاد ساڈا پیس ای کہندا ایہناں نوں۔ ہاں جی۔ ہوندی دری آ۔ اچھا جی۔ 50 پیس ہو گئے جی۔ پیس نہیں کرنے بھائی، پیس نہیں کرنے۔ 50 دریاں ہو گئیاں بھائی جی تہاڈیاں، 50 دریاں۔ ہاں جی، ہاں جی۔ پیس نہیں کردے، رس نہ، پیس نہیں کردے۔ ایہہ 50۔ لو بھا جی، آہ لو بل۔ کاکا، آہ شاپر چ پاؤ مال۔ ایہہ کی ریٹ لایا جی اک دری دا؟ میں بھا جی تہانوں 1000 روپیہ لایا۔ اوداں 1200 دا کلا پیس ویچی دا، تسیں پیس لینے نیں ودھ، اس توں تہانوں 1000 روپیہ لاتا پیس دا۔ 200 روپیہ فی پیس چوں گھٹاتا بھا جی۔ گھٹاتا اے۔ جائز ریٹ اے۔ میرا بل بھا جی؟ نہیں، ہور ایہہ بجلی دا بل اے۔ ایہہ جیہڑا مال لیا، اوہدا بل دتا جناب تہانوں میں۔ دیگاں دا سامان لکھیا ایتھے، بل ای آ۔ تیرے پنڈ دا وا، پچھوں توں ایڈا فری ہون ڈیا۔ 50 دریاں مطلب۔ 200 روپیہ گھٹایا؟ ہاں جی، 200 روپیہ فی اک دری چوں 200 تاں لیس کر دتا اے۔ نہیں، نہیں، تسی بھاجی گل نہیں سمجھے میری۔ کی ہویا؟ حوصلہ تے کر جوانا، ہویا کی اے، رولا کی اے؟ اوہو بھاجی، ایہہ چ رون والی کیہڑی گل آ؟ پیسے بہتے لاتے آ۔ او نہیں، گل کاکا پیسیاں دی نہیں اے، میں سمجھدا، دھیاں دھیانیاں والے اسی وی۔ دھیاں دھیانیاں ایہہ پردیسناں ہوندیاں، ایہناں اک نہ اک دن اپنے گھر جانا ای یار۔ حوصلہ کر میرا ویر، حوصلہ کر۔ بھراوا، صبر نال کم لے، فیر کی آ؟ ایہہ ہر تے ٹائم آؤندا وا۔ ایہہ ضروری، ایہہ ازل توں ہوندا آیا جی، ایہہ کیہڑا کوئی نواں، ایہہ ضروری اے۔ ہور بل گھٹا دئیے، ہور گھٹا دئیے بل۔ اوہنے تینوں کہیا بل گھٹا دے، توں وکھرا ای وچ لقمہ دے۔ چھڈ دے۔ استاد جی، ایہہ نہیں دکان دا فائدہ ہون دیندا۔ ہاں جی۔ بھاجی، اینا بل تے نہیں بننا ہیگا۔ اسی جاندے آں کہ پہلی واری دریاں نہیں اسی لے کے چلے۔ بھائی جان، میں تہانوں اگے وی تہاڈے کول پہلی واری آئے آں۔ ویسے اسی جدوں وی کوئی ایداں دا ساڈے کم ہویا، اسی دریاں میں ای لین آیا بھاجی۔ بھائی جی، فی دری چوں 200 روپیہ تہانوں میں لیس کردا کہ چلو دھی دھیانی دا کم آ، شگناں دے کم ہوندے نیں۔ او نہیں بھاجی، کیہڑے شگن بھاجی؟ 56، 50 دری۔ او بھاجی، رووو نہ، 50 دریاں وا، 10,000 روپیہ مگر۔ او باؤ، حوصلہ تے کر یار، کی بن گیا تیرے؟ خاندان چ پہلی کڑی ویاہن لگے آ بھاجی، اینا رون ڈئے تسی۔ حوصلہ کرو، کی ہو گیا؟ ایہہ صبر دے مقام ہوندے نیں۔ اللہ تینوں حوصلہ دے۔ صبر کرو، صبر کرو، اللہ خیر کرے، باقی لے جان گے لوکی ان شاء اللہ تعالیٰ۔ حوصلہ کرو بھاجی۔ لاؤ یار تہواں۔ لاؤ یار، مال پیک کرو۔ ہور کوئی کھانا پینا تے دسو۔ بنھ دیو بھاویں دری وچوں، دریاں دے وچوں دری کھسک نہ جاوے کوئی۔ نہیں، نہیں، ان شاء اللہ مال تہانوں دھیان نال ذرا۔ ہور 50 دریاں پوریاں کر کے نا تے اوہ مال بنھو۔ پیسے ہور گھٹا دئیے۔ توں ایہدے نال ای چل جا، لے بل پھڑ لے۔ نہیں، نہیں، ٹھیک اے، پیسے کی گھٹاؤنے بھائی، بس۔ ہاں، اوہ ویکھیا، سمجھ گئے نیں۔ تہاڈا بھلا کرے بھائی، تسی بھلے لوک جے۔ آہو۔ 50 دریاں پہلوں استعمال تے نہیں ہوئیاں؟ نہیں بھاجی، کی کرن ڈئے او؟ 0 میٹر دریاں وا۔ ہاں جی۔ نواں مال تہانوں دین ڈئے سی۔ لیکن بھاجی، آہ بل اینا نہیں، بل تھوڑا بننا بھاجی۔ بھاجی، تسی 50 پیس لئے میرے کول۔ ہاں جی بھائی، لیکن بھاجی، آہ چلو نویں دری آ، چلو دوجی دری دا سمجھ لو 5 روپے کرایہ ہوندا وا، ایہہ چلو نویں 10 روپے وی لا لو تے 100، ایہہ 500 روپیہ بندا بھاجی۔ 5 روپے تے 10 روپے۔ ہاں جی بھاجی، کلاں تے اگے وی دریاں کھڑی دیاں سی۔ میرا نا تایا فوت ہو گیا بھاجی، تے سویرے اوہدے کل وا، اوتھے وچھاؤنیاں، شام نوں اسی واپس دے جانیاں بھاجی۔ رو بھاویں ہور اچی، تیری گل میری سمجھ آؤن نہیں ڈئی بئی ایہہ دھی دھیانی تے شگناں والیاں نویاں دریاں۔ نہیں، نہیں بھائی، نہیں، بھیناں تے ویاہتیاں ساریاں۔ اچھا جی۔ ہاں جی، بھرا وی ویاہے اسی سارے۔ اچھا۔ ساڈا نا تایا فوت ہو گیا جی۔ اچھا۔ تے اوہ پنڈوں دریاں لین گئے تے ٹینٹاں والیاں نے دھوتیاں دریاں، کہندے پرسوں نوں سکنیاں اوہ۔ اچھا۔ میں کہیا ہن پرسوں تک پراہنے تھوڑا بھائی رکھنے آ۔ تے ایہہ سویرے کلاں تے وچھاؤنیاں بھاجی، شام نوں جھاڑ جھوڑ کے پوریاں 50 دریاں تہاڈی دکان تے۔ آہ جیہڑا مال پیک ہون ڈیا، ایہہ صبح کلاں تے وچھاؤنا؟ کلاں تے وچھاؤنا بھاجی، تدی تے کہندے کوئی رنگ شوخ نہ ہووے۔ بھاجی، پیک کرنی اے یا ٹھہر کے پا دے شاپر چ پا کے۔ شاپر چ لے جا بھائی، سکیاں روٹیاں وا، تینوں شاپر چ پا دئیے؟ توں مینوں ایہہ دس، دکان دے باہر لکھیا کہ رانا ٹینٹ سروس ہے؟ نہیں بھائی، نہیں۔ تے فیر تینوں کی کرن ڈیا توں یار توں؟ بھاجی، دریاں تے رکھیاں نا۔ او دریاں رکھیاں، تینوں کہن ڈئے کہ اپنا تے 40 لکھ میں دکان تے لاتا، نواں مال تینوں میں دین ڈیا واں۔ نواں ای چاہیدا، نواں ای چاہیدا، پراہنے بڑی دوروں دوروں او دوروں آؤنے پراہنے، میں ماریا تیرا تایا؟ تینوں کہن ڈئے، تینوں ویاہ والیاں دریاں، جہیز والیاں نیں بھائی۔ توں فوتگیاں والیاں لبھدا پھردا واں، تینوں ایہہ نہیں عقل ہیگی؟ فوتگی والیاں تے کیہڑا مطلب ٹوپیاں بنیاں ہوندیاں بھاجی، اوہ وی ایداں دیاں ہوندیاں۔ اوئے رو کے کسے کولوں چھتر نہ کھا لئیں، تینوں ایتھے کیہڑیاں دیگاں نظر آؤن ڈئیاں وا، بھانڈے نظر آؤن ڈئے تینوں؟ کھلو جا، میں کردا نا۔ تسی وی مرنا بھاجی، اک دن تہاڈے وی ایہی اللہ کرے توں ای مر جا جیہڑا پٹھیاں دریاں لین آیا۔ میرے استاد نوں کاہتوں مارنا، تاں اگے مسیں ساہ لین ڈیا وا۔ تیری اس گل توں بعد میں فوت ہو گیا۔ 500 روپیہ بندا، 600 لے لو، چلو تہاڈا نواں مال آ بھاجی، اگر کوئی داغ ہوئے گا اسی اوہنوں بلیچ نال اوتھوں دھو داں گے۔ علاقہ کیہڑا تیرا؟ ہاں جی؟ علاقہ کیہڑے، کیہڑے علاقے چ؟ خوشی آبادوں آیا، عبداللہ پور توں بھاجی۔ خوشی آبادوں؟ ہاں جی۔ اوتھے کوئی خوشی دی خبر نہیں آ، فوتگی والی سنیہا لے کے ساڈے کول آ گیا۔ بھاجی مہربانی، جلدی۔ او کیہڑی مہربانی یار توں؟ میں منڈی چ فروٹ دا وی گہنا وا، سویرے فروٹ وی چاہیدا وا۔ اوہ وی ایداں ای شام نوں۔ 10:30 وجے ختم آ بھاجی، مہربانی کر۔ آ بل ذرا اتلی جیب چ پا۔ نہیں، نہیں، فروٹ جیہڑا توں لین جانا، اوہ وی شام نوں موڑ دینا وا، اوہ وی ادھار ای چکنا توں۔ نہیں، نہیں، اوہ تاں لگ جانا، دریاں ای بچنیاں بھاجی۔ تے بھائی صفائی والا بندہ نال ای لے آیو، روپیہ 300 ایہنوں وی دے داں گے اسی۔ سارے خاندان چ تہاڈے افسر وا، پکی نوکری تے لگے سارے؟ نہیں بھا جی، پینڈو۔ نہیں، محکمے دے بندے، اوہناں نوں جھاڑو پھیرنا آؤندا؟ چودھری بندے بھائی، زمیندار لوک آ۔ او فٹے مونہہ ایداں دی چودھر تاں دریاں توں ادھار لین آیا واں۔ بہہ جا توں۔ ادھار نہیں بھائی، نہیں، کرائے تے ہی ہوندیاں۔ کیہڑیاں کرائے تے؟ اوئے ہیلو، او بہہ جا، میں کردا گل۔ فیر وی دکان کرائے تے۔ توں رسے دیکھ لئے ساڈے ہتھاں چ، کنے دیکھ لئے۔ پیار نال کری جا۔ بھائی صاحب، گل سنو، ایہہ دکان ساڈا نا جیہڑی اے، ایتھے نواں مال ہوندا وا۔ یار مٹی پا، دکان میرے ولوں سویرے چھڈ دے، مینوں تے دریاں چاہیدیاں۔ او یار، تینوں کہندے نہیں، اوہ اپنا تینوں کہندے۔ یار، تسیں نہیں مرنا ہیگا، تہاڈی جان نہیں نکلنی۔ او میری گل سن۔ آہ شکلاں ویسے ہی بند ہوندیاں بھا جی، ایہہ مرنا ہی مرنا اک دن۔ توں نہیں مرنا؟ ہیں، توں نہیں مرنا؟ ماما، فوج دیاں دریاں لین آ گیا توں۔ ہیں؟ تینوں نہیں مرنا؟ کیہڑا گاہک آ گیا؟ توں نکلنا ایتھوں کہ نہیں؟ نکل باہر۔ چل دفع ہو جا ایتھوں۔ ایڈا توں دکان چبلے جہان دیے، فوتگی ہو گئی۔ 50 دریاں کڈھا کے اینڈ تے فوتگی پا تی توں۔ بے غیرت۔ ایہدے نال ساڈا استاد مر جائے۔ او تینوں میں کہاں، جیہڑا دفناؤنا اوہدے نال ہی لک سدھا کر لے، جان چھڈ دے ساڈی۔ فوتگی تے وچھاؤنی آ، اسیں اپنے استاد مرے تے وچھا لاں گے۔ توں چل جا، میرا خیال جنازہ تے جانا اے، توں وی اوہدے نال وکھی بھار ہو جا، دفع ہو جا توں وی کتے۔ چبلے جہان دی، توں مال پیک کرنے، توں اپنے کپڑے پیک کر تے نیانے لے کے توں وی سوہریاں دے نکل جا، اودھر مر جاؤ سارے۔ چبلاں جہان دیاں، گاہک آ گئے، ویکھاں بھلا ایڈا تھوک دا۔